ایک رب دے سہارے تے سی تے اس نو یاد کر جدوں اس مولا نے انہوں رزق بھی دتا ہے او دی ہر ضرورت پوری فرمائی سو پھر او دے صدقے مکے جیسا شہر وسا چھڈیا جتھے کوئی شے نہیں سی اج شہر مبارک وسیا کھڑا ہے اس مولا کائنات نے سمجھایا حج کرے تے سمجھی رازق اللہ ہے ہوں حج بھی کر کے تھلے اترنے دم دم دے کول آنے انگلش نہ پڑھیں گے تو کھائیں گے کہاں سے اتریا صفا تو صفا مروا دی پہاڑی جی ساڈے کن پہاڑی بول کے دسے گی رازق رب جی انگلش نال رزق ملتا تے پھر مئی حاضرہ نے کہ انگلش پڑھی سی ہوں تھلے اتریا آ دل بدل حالت تبدیل ہوئی کھڑی ہوتی ہے خدا دیا بندیا صدقے جاواں ہوں غور رکھ مولا کائنات دے سونے ابراہیم نے ایک قربانی دیتی اپنے گھر والوں دی اسے گھر والی اور اپنی عزت جیسی قیمتی شے اپنے مولا کائنات دے حکم تو قربان کر گئے نے پر بچاون والے نے بچا چھڈیا وے آپ نے تے جان دی قربانی دیتی سی پر بچاؤ والے نے اج جے واری گھر والی دی آئی ہے انہوں بھی قربان کیتا پر بچاؤ والے نے بچا چھڈیا جدوں پتر دی واری آئی ہے معصوم پتر واسطے خواب حکم پیا ہوندا ہے آپ فرماؤندے نے پتر نو سویرے راتی میں خواب وچ ویکھیا بیٹا میں تینوں چھری پیا پھیرنا ذبح پیا کرنا صدقے جاواں پتر سویرے علم والا سی کی سی قرآن نے انہوں نے علم والا فرمایا ہے اللہ قرآن فرماتا ہے فبشروہ بغلام علیم اللہ فرماتا ہے اساں فرشتے بھیجے سن ابراہیم تے انہاں نو بشارت دیتی سی علم والے لڑکے اساں تانوں علم والا پتر دینا توجہ ہوے کیڑا پتر دینا اسماعیل علیہ السلام کول کیڑا علم سی پائی اللہ فرماوندا ہے ہن سن اے قرآن دا اے لفظ کیا دسدا ہے کہ انہاں کول علم کیڑا سی او علم سی ادب والا آکھنا سبحان کیویں باپ پہ فرماوندا پترا میں راتی خواب وچ ویکھیا اے تینوں ذبح کر دیاں پتر نہیں آخر باجی پتر جیسی شہ ذبح ہوندی ہے نا جدوں نہ فرمایا فانظر ماذا ترى دس پترا تیرا کی خیال ہے پتر عرض کردا ابا جی جو چاہتے جے کر دو مینوں صبر والوں وچوں پاؤ گے آخنا سبحان اللہ ہائے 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 خواجہ غلام فرید بزرگ گزریا لالا انہیں پوچھا اپنے مدرسے دے عالم تو کہ مولوی صاحب علم کا کی مانا انہیں بڑے بتھیرے مانے دسے کہ خواجہ صاحب نے فرمایا نہیں یہ علم کا مانا
باہر نکلے مولوی صاحب مفتی صاحب پریشان ہو کے تے باہر خواجہ غلام فرید سرکار دا پتر خواجہ نازک کریم سرکار تشریف فرما سن تے بچے سن آ رہے باہر نکلے تے انہاں ویکھیا چہرے دے آثار استاد ہوراں دے بدلے تے پوچھا استاد جی پریشانی کادی ہے خیر تے استاد ہوراں فرمایا پتر تواڈے ابا جی نے علم دا مانا پوچھا تو میں تو جن پڑھے سن سارے ہی دس چھڈے نے تو انہاں فرمایا نہیں علم دا مانا نہیں تو انہاں فرمایا ان کرو انہاں نو جا کے دسو علم دا مانا ادب علم دا مانا ادب علم دا مانا ادب وہ گئے نا واپس جا کے دسیا کہ حضور آ گل ہے فرمایا تھوڑا دسیا نہیں لگتا یہ کسی اور ہی دسیا میں بزرگوں کو اپنے بزرگوں کو گل سنی تو میں سوچتا سا کتوں بزرگوں نے خواجہ صاحب ہو رہا ہے کتوں گل کھی پھر اس آیت پہ جدو پہنچیا جدو اس مقام تے پہنچیا بے غلام من علیم اللہ آندا پتر دتا سی علم والا تے علم تے کسے پاسوں پڑے نہیں سن یہ فیضان نظر تھا جاؤ کہ مکتب کی کرامت تھی سکھائے کسی نے اسماعیل کو رسول اللہ آخو نا سبحان اللہ توجہ ہے صحیح غور فرما اللہ سونے نے فرمایا بشارت دیتی فرشتیاں نے علم والے بچے دی وہ علم والا بچہ سی جڑا باپ اگے بولیا نہیں علم جو رکھدا سی تو باپ اگے سر نہیں چکیا صدقے جاواں فرمایا ابو جی جو تہاڈا خیال ہوے کر گزرو میں تساں صبر والے وچوں پاؤ گے آکھنا سبحان اللہ اچھا ایتھے صدقے جاواں اس بچے دے علم دے اور سنو اے نہ فرمایا ابا جی تساں مینوں صبر والا پاؤ گے نہ فرمایا صبر والیاں دے وچوں پاؤ گے کی مطلب پہلو انہاں دے ذہن وچ کوئی صبر والیاں دا ٹولا آیا ہے آپ نہیں آکھیا کلمہ پہلو رب دے صبر والیاں دی جماعت ذہن وچ آئی کیوں یا مولا یہ تیرے پیچھے جن پیغمبر صبر والے گزرے نے میں انہاں سارے رلا کے پھر آپ صفت رکھے جتھے انہاں کو صبر کرائے انہاں دے صدقے ساڈے کول بھی کرا لو ایمان نال دسو یہ پتر ہے علم والا کہ نہیں بولو تے صحیح آخو نا سبحان اللہ ہوں غور فرما صدقے جاواں علم والا پتر سی ادب کیتا ابا نہیں یہ نہیں آخیا ابا جی آخری عمر پتر لیا جے چھرا پھیرنا کوئی تک کے ہو سکتا ہے کھا غلطی کھا گئے ہو شاید فلسفی ہوتا سائنسدان ہوتا انہیں چونچڑا تے ضرور کرنی سی سوچو تے صحیح ریسرچ کرو تحقیق تو کرو ہو سکتا ہے ڈیڈی پر وہ ڈیڈی نہیں سن ابو جی سن یہ پتر جی سن
ہوں تو سدکے جا جی ہوں تو پھر علم جڑا ادب سکھاؤں ہے وہ